اللہ اکبر کہن والا اپنی امداد اندر کہندا ہے کہ تیناں دا کھانا سونے جابر پکایا ہے۔ میرے بھائی ظفر صاحب سامنے کھڑے، اتفاق ہو گیا اے نعت لکھن والے نے تو میں پڑھن والا ہوں۔ اللہ اکبر، اللہ فرماندے نے تیناں دا کھانا سونے جابر پکایا ہے، تیناں دا کھانا سونے جابر پکایا ہے۔ ہانڈی وچ سونے نے لب جدوں پایا ہے، ہانڈی وچ سونے نے لب جدوں پایا ہے، کھانا 1400 صحابیاں نے کھا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ اور تو کی جانے آقا دی کڈی اچھی شان، تو کی جانے آقا دی کڈی اچھی شان، صفتاں کردا سونا رب رحمان، صفتاں کردا سونا رب رحمان، سد عرشاں تے رب نے بلا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ اللہ اکبر، اللہ میں صدقے تے قربان جاواں۔